مجھے پترا دی قدر پوچھنی آ پوچھ حضرت حافظ عبدالرؤف یزدانی حافظہ اللہ نو جنہ دا 12 سال دا بیٹا بڑا خوبیاں دا مالک بیٹا حافظ قرآن 2 دفعہ مسلح بھی سنا چکے آ روڈ ایکسیڈنٹ اندر شہید ہو گیا یہ تو کلے ہو گئے جوڑے نی کئیاں ماپیا نے مکھ موڑے نی تے کئیاں ہتھی پتر کیا ہتھی پتر ٹورے نی پڑھو لا الہ میرے دل نو رگ پیا اپنا بیٹا اپنا لخت جگر اپنا نور نظر پر میرے دل نے گواہی دیتی اوے عبدالرحمن اے تے ایک بیٹا 1000 بیٹا بھی ہوئے تے محمد دی ذات تو قربان لستو ابالی ہین اقتلو مسلمان بی ای شکن کان للہ مسرائی اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ سامعین محترم، گزشتہ خطبہ جمعہ دے اندر صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دیاں دینی خدمات دے حوالے دے نال گفتگو تسی احباب سماعت فرما چکے ہو، جدے اندر صحابہ دیاں علمی خدمات، تبلیغی خدمات اور مالی خدمات دا تذکرہ کیتا گیا۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دیاں دین واسطے، اسلام واسطے جو جانی خدمات نے، انشاءاللہ انہاں دا تذکرہ اج کرن دا ارادہ رکھنا۔ دعا فرماؤ اللہ ساڈا خطبہ جمعہ دے فریضے واسطے بر وقت تشریف لے آنا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے، آمین کہہ دے۔ بھائی جان گوٹے چھٹ دیو، بات نہ کہنا پہ، نبی علیہ السلام نے منع فرمایا ہے خطبہ جمعہ دی حالت دی اندر گوٹے پکڑ کے، ہاں کو مجبوری ہے تے پکڑ سکتے۔ ذرا غور کرے آج صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دین دی اساس نے، بنیاد نے، صحابہ نہ ہون تے دین اسلام ساڈے تک نہیں پہنچدا، اور دین اسلام دا، تاریخ اسلام دا اگر مطالعہ کیتا جائے تو پتہ یہ چلتا ہے کہ صحابہ نے کوئی دن ایسا نہیں جو کہ سال دے دن نے، انہاں دنوں دی اگر نظر دوڑاؤ کوئی ایک دن ایسا نظر نہیں آئے گا جدی اندر کسے نہ کسے صحابی نے کسے نہ کسے طریقے دے نال اللہ دے رستے دے اندر قربانی پیش نہ کیتی ہووے۔ صحابہ اپنیاں جاناں دے نذرانے دے کے اپنا مال، جائیداد، اولاد، بیوی بچے
اپنی جان تک قربان کر کے صحابہ نے ساڑھے تک دین پہنچایا۔ اسلام ایسا پودا نہیں کہ جس نے پانی سے غذا پائی، دیا خون جگر صحابہ نے تو گلشن میں بہار آئی۔ جڑا اج میں تے تسی کلمہ پڑھنے آ، اے دے پیچھے صحابہ دیا قربانیاں نے۔ اگر وہ اپنی جاناں دے نذرانے پیش نہ کر دے تے میں تے تسی اج کلمہ گو نظر نہ ہوندے۔ اے صحابہ دیا خدمات نے، انہاں دیا قربانیاں نے۔ چاہیدہ سانو اے وے انہاں دا تعارف حاصل کریے اور اپنی اولاداں نو بھی صحابہ دا تعارف کروائیے۔ حضرت امام مالک رحمت اللہ علیہ فرمادے نے، گل سنیا جے، فرمادے نے جڑے پہلے سلف صالحین گزرے نے نا، نیک لوگ، کانا صالح سلف یعلمون اولادہم حب ابی بکر و عمر کما یعلمون سورۃ ابی سنہ۔ غور کریا جے، امام مالک رحمہ اللہ فرماتے نے کہ سلف صالحین اپنی اولاداں نو حضرت ابو بکر، حضرت عمر رضی اللہ تعالی عنہما انہاں دی محبت اس طرح سکھایا کرتے سن جویں قرآن دی کوئی آیت سکھائی دیئے یا نبی پاک دی کوئی سنت سکھائی دیئے۔ اس طرح صحابہ دی تعارف اپنی اولاداں نو کروایا کرتے سن۔ سانوں بھی چاہیے اسی خود انہاں دا تعارف حاصل کریے اور اپنی اولاداں نو، اپنے بچیاں نو صحابہ دی سیرت سنائیے، انہاں دا تعارف کروائیے۔ ناروے ایک غیر اسلامی ملک ہے، او دے ایک سکول دی اندر بچیاں کو پوچھیا گیا، بیٹا بڑے ہو کر آپ کیا بننا چاہتے ہو؟ کسی نے کہا میں سائنسدان بنا گا، کسی نے کہا میں انجینئر بنا گا، کسی نے پائلٹ کیا، کسی نے کچھ کیا، کسی نے کچھ کیا۔ ایک بچے نو پوچھیا تو بڑا ہو کے کی بنے گا؟ انہیں آکھیا میں بڑا ہو کے صحابی بنا گا۔ میں کی بنا گا؟ بولو تے صحیح، صحابی۔ وہ حیران ہو گیا کہ غیر اسلامی ملک ہے تے اے بچہ کی کہہ رہا ہے۔ تحقیق کیتی تے پتہ چلیا اے دا باپ جڑا نا کچھ دن پہلے وہ اسلام قبول کر چکے ہیں۔ او دے باپ نو بلایا گیا، ٹھیک ہے تو مسلمان ہو گیا لیکن مینوں اے دس تیرے بیٹے اندر ایسی سوچ اور ایسا شوق کیویں پیدا ہویا کہ انہیں کیا میں صحابی بنا گا؟ انہیں گل بڑی کمال دی کیتی جے، آندا کہ میرا بیٹا نا میرے کولوں پہلے ہر روز سون لگیا کوئی نہ کوئی کہانی سندا سی، کوئی واقعہ سندا سی۔ خیر میرے خیال نال ہن تے او رواج نہیں رہا، ہن تے موبائل ویندے ویندے بچے سو جاندے نے۔ پہلے اسی بھی ماپیاں کولوں کہانیاں سنتے سا تے تسی بھی سنتے ہی ہو گے۔ ہر بچہ نا میرے کولوں کہن لگا سون لگیا کہانی سندا سی تے میں انہوں کہانی دے طور تے کدی سیدنا ابو بکر دا تذکرہ سنایا، کدی حضرت عمر دا، عثمان دا، علی دا، حسن و حسین دا، نبی دے صحابہ دے واقعات انہوں سنائے تے او دے دل دا شوق ہی بن گیا اے ایسے عظیم لوگ سن تے میں بھی بڑا ہو کے صحابی بنا گا۔ سانوں بھی چاہیے اسی انہاں دا تعارف حاصل کریے اور صحابہ نے ویکھو غور کریے کہ صحابہ نے کس کس انداز اندر کس کس مقام تے اپنی جان دی قربانی پیش کیتی ہے۔ میں انشاءاللہ بڑے اختصار دے نال اے دے مطابق کچھ ذکر کرنا چاہنا، ذرا ایک باری مل کے دعا کر لو اللہ صحابہ دی پکی سچی محبت سانو نصیب فرما دے۔ اللہ
اللہ صحابہ دی محبت زندہ رکھ کے انہاں دی محبت سانو سونی موت عطا کر دے تے جنت دی اندر اللہ انہاں نفوس قدسیہ دا سانو سارے نو ساتھ بھی نصیب فرما دے۔ کیسے عظیم لوگ نے جنہاں دا تذکرہ اللہ نے اپنے قرآن دے صفحات دی زینت بنا دیتا ہے۔ آواز ہوندی ہے اللہ فرما دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد، سارے کہو سر چھٹ کے نہیں بیٹھا، ہاں سر تھلے چھٹ کے نہیں بیٹھا، یہ نہ ہوئے آشا اتو لنگ جائے تسی تھلے آ جاؤ، جاگ کے بیٹھا تے سر اٹھا کے بیٹھا، جے جمعے واسطے آ ہی جاندی ہو تے پھر تون چھٹ کے بیٹھن دا کی مقصد ہے مینوں نہیں سمجھ آؤندی۔ ذرا جاگ کے ہوشیار بیدار ہو کے بیٹھیا کرو، کو درود پاک کو صحابہ دا نام سن کے رضی اللہ عنہ کہندے رہیا کرو تاکہ نیند نہ آئے اور بات سمجھ آؤندی جائے۔ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ فرما دینے سونیا اعلان کر دیو کون صحابہ؟ اللہ فرما دینے ان اللہ اشترا، سپارہ میں پڑھ لگا 11واں تے سورت کا نام سورہ توبہ، گھر جا کے ترجمے والا قرآن لے کے پڑھے آجے تے تسلی کر لے آجے تے صحابہ نو داد دے آجے ان اللہ اشترا من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن ومن اوفا بعہدہ من اللہ فاستبشروا ببیعکم الذی بایعتم بہ وذالک هو الفوز العظیم۔ پھر کہو سبحان اللہ۔ اللہ فرما دینے اے او لوگ نے صحابہ جنہاں نے میں رب دے نال سودا کر لے آئے، کی کر لیا؟ اسی بھی سودے کرنے نا، اج بھی تجارت ہوندی ہے۔ صحابہ نے سودا کیتا، اللہ کادا سودا کیتا؟ فرمایا بی اموالہم و انفسہم، اموالہم و انفسہم و اموالہم بی ان لہم الجنہ، انہوں نے اپنی مالاں دے بدلے اپنی جاناں دے بدلے میں رب نہ جنت دا سودا کر لے آئے۔ اللہ فرما دے میں جان تسی دے دیو، میرے راج مال تسی دے دیو، اینا دی قربانی تسی دے دیو تے جنت میرے کولو لے لو۔ اللہ فرما دے میں اے اللہ دے راہ وچ لڑ دے وی میں، اے کافراں نو قتل کر دے وی میں تے آپ شہید ہوندے وی میں، وعدن علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن، تے نال کیتے وعدے دا تذکرہ میں تورات دی اندر بھی کر دیتا، انجیل دی اندر بھی کر دیتا تے قرآن دی اندر بھی کر دیتا۔ اے او لوگ نے جنہاں نے اپنی جاناں دے نذرانے دے کے ساڈے تک دین اسلام پہنچایا۔ ایک ذرا ہور مقام سن لو، صحابہ دی عظمت سمجھ آ جائے۔ اللہ فرما دیں گے والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا۔ اللہ
فرماتے نے انہوں نے ہجرت بھی کیتی تے میرے راہ چ جہاد بھی کیتا، اپنی مالاں دے نال اپنی جاناں دے نال جہاد کیتا تے انہوں نے ہجرت کرن والیاں دی مدد بھی کیتی۔ فرمایا اولئک هم المؤمنون حقا، اے حقیقی مومن نے، حقیقی مومن سچے ایماندار رب کہہ رہے ہیں۔ اجے بھی نہیں سمجھ آئی؟ ذرا میرے پیچھے پیچھے لگے ہو۔ میرے قائد یزدانی شہید نے کہنا اللہ انہوں دی قبر منور فرمائے، انہوں نے آکھنا اجے نہیں سمجھ آئی پروانے میرے پیچھے پیچھے لگے آؤ، میں قرآن پاک دا ایک ہور مقام سنا دیوا تے ہور پھلاں دی خوشبو تانوں سنگا دیوا۔ اللہ فرما دیں والا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا بل احیاء عند ربہم یرزقون۔ اللہ فرما دیں میں اس تو پہلے کہ میں ترجمہ کرا میں چاہنا کہ تہاڈا ایمان ذرا زیادہ ہو جائے، تہاڈا شوق ذرا بڑھ جائے۔ او خدا دے دین نو دنیا تے پھیلایا صحابہ نے، سارے پیار نہ کہو سبحان اللہ، جڑا صحابہ نو مندا ہوئے گا ذرا کہندا جائے گا خدا دے دین نو دنیا تے پھیلایا صحابہ نے، لکھاں پلیا اتے پٹ گیا نورا لایا صحابہ نے۔ اور کون صحابہ؟ او خدا دے دین دے دائی سپاہی یار مدنی دے جدی وچ قرآن مدحت سنائی یار مدنی نے۔ او باہر باہر وچ کافرانو رب نو منوایا صحابہ نے، باہر باہر نو کفر دے وچ رب نو منوایا صحابہ نے۔ خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے۔ اگلی گل سن والی جے اور زبان مجبور ہے مجبور آکھن تو نہیں رکدی، زبان مجبور ہے مجبور آکھن تو نہیں رکدی، زمانے تے کیتی کر دی صحابہ دی نہیں چھپ دی، اور سلا رب تو رضامندی دعویٰ پایا صحابہ نے۔ خدا دے دین نو دنیا تے پھیلایا صحابہ نے۔ آوے کیا جینا کیڑا کیڑا کس کس مقام تے اپنیاں جاناں دی قربانی دے رہے ہیں تے ساڈے تک دین اسلام پہنچا رہے ہیں۔ اے عہدہ میدان لگن والا ہے تے باپ تے بیٹا آپس اندر گل بات پہ کر دیں گے تے بیٹے دا نام حضرت جابر ہے۔ میں پہلے کیا سر چوک کے بیٹھو میرے دھیان کرو ذرا، بیٹے دا نام جابر ہے تے باپ عبداللہ بن عمر بن حرام ہے رضی اللہ تعالی عنہ تے باپ آندا بیٹے میدان بدر اندر تو گیا سی تے ہن میدان احد اندر مینوں جان دے تے بیٹیا میں جنگ تے جانا چاہنا تے میرے بعد میریاں دو وصیتاں نے، میریاں دو نصیحتاں نے، انہاں تے تو عمل کرنا۔ میں غریب آدمی ہاں، میں ماڑا بندہ ہاں، میں کسے کولوں پیسے پکڑ کے ادھار پکڑ کے گھر دا نظام چلاندا رہیا وا۔ اے بیٹے جابر میں میدان جنگ اندر اگر شہید ہو جاواں تے کوئی نہ کوئی کام کر کے میرا قرضہ بھی اتار دینا تے دوسری گل اے وے جابر پتر تیریاں 9 بہناں نے، میریاں 9 بیٹیاں نے تے اپنیاں بہناں دا بھی خیال کرنا
اپنی بھیناں نوں بھرا والا بھی پیار دینا تے باپ والا بھی پیار دینا او کتے بھین اے محسوس نہ کرے اج باپ سر تے ہوندا اسی بھی لاڈ کر دیاں اج باپ سر تے ہوندا اسی بھی محبتاں کر دیاں ویرو انہاں بھیناں دی عزت کریا کرو انہاں بھیناں دا خیال کریا کرو اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا وا کتے شادی دے بعد بھین گھر آ جائے تے دروازے بند نہ کریا کر انہاں نوں سونے دے چمچیاں چ بھی کھلائے گا کدی تیرے گھر وچ بھوک نہیں آئے گی کدی تیرے گھر وچ فاقے نہیں ہون گے اے تے رب دیاں رحمتاں نے اے تے دھیاں بہناں رب دیاں رحمتاں ہوندیاں نے حضرت عبداللہ کہن لگے بیٹا جابر اپنیاں بہناں دا بھی خیال کرنا تے میرا قرضہ بھی اتار دینا حضرت جابر چلے گئے میدان جنگ اندر لڑتے لڑتے شہید ہو گئے ویکھو اپنی جان دا نذرانہ دے دیتا تے شہید ہو گئے تے کافراں نے مسلا کر دیتا انہاں دے کان بھی کٹ دیتے نک بھی کٹ دیتا زبان بھی کٹ دیتی ہے ہونٹ بھی کٹ دیتے انج حضرت جابر دا حضرت عبداللہ دا لاشا پیا حضرت جابر آئے تے جابر دا بڑا دل سی میں اپنے باپ دی زیارت کراں پر مسرا کر دیتا گیا سی حضرت جابر اپنے باپ تے لاشے تے آئے تے زاروں قطار رون لگ پے حضرت جابر دی پھپھی فاطمہ آئی حضرت عبداللہ دی بہن فاطمہ آئی وہ بھی اپنے ویر دے لاشے تے رون لگ پئی تے میرے آقا علیہ السلام بھی تشریف لے آئے آقا فرما دینے تبکین اولا تبکین تسی پاویں روو تے پاویں نہ روو میرے کولو سنو فما زالت الملائکۃ فما زالت الملائکۃ تذلہ باجنحتها حتی رفعتم آقا فرما دینے جابر نہ رو اپنے باپ نو تیرا باپ جدو شہید ہویا اے دے جے سایہ بھی کیتا تے رحمت دے فرشتیاں نے اپنے پراں دا سایہ کر دیتا ہے پراں دا سایہ کیتا فرشتیاں تے اگلی گل سنیا جے اس تو بھی کمال آقا فرما دینے جابر جن بھی لوگ اس تو پہلے فوت ہوئے ہیں یا شہید ہو کے اللہ دی عدالت دے اندر پیش ہوئے ہیں اللہ نے کسے دے نال ڈائریکٹ گل نہیں کی تھی پردے اندر گل کیتی ہے اے جابر جدوں تیرا باپ اللہ دی عدالت چے پیش ہویا اللہ نے سارے پردے ہٹا کے جابر تیرے باپ دے نال ڈائریکٹ گلاں کیتیاں نے سارے پردے ہٹا تے اللہ پوچھتے نے عبداللہ دس دل دی خواہش کوئی ہے ہی تے دس خود دل دی تمنا ہے ہی تے دس تے عبداللہ دینے اللہ مینوں ایک باری پھر زندہ کر میں پھر تیرے راہ چے لڑدا لڑدا شہید ہو جاواں اے اللہ او مزہ تے تیری جنت وچ بھی نہیں جڑا مزہ تیرے راہ وچ شہید ہون وچ فرمایا میرے عبداللہ اے تے میرا قانون ہی نہیں اے تے میرا دستور ہی نہیں جڑا ایک باری آ جاندا واپس جا سکدا واپس نہیں جا سکدا اللہ پھر انج کر میرے پچھڑیاں نو میرے گھر والیاں نو میری شہادت دی خبر تے دے دے میری خوشخبری تے دے دے ادھروں گل کردا عبداللہ ادھروں جبریل قرآن لے کے آ جاندا سونیا کہہ دیو ولا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا بل احیاء عند ربہم یرزقون اللہ فرما دینا جڑے میرے راہ چے شہید ہو جان انہاں نو مردہ نہ کیا جائے بل احیاؤن بلکہ اے تے زندہ نے شہید کی نے بولو اور زندہ زندہ بولو ماشاءاللہ شہید کی نے
شہید زندہ نے اللہ دنیاوی زندگی دے نال اسی وینے شہید شہید ہو جاندا ہے، او دی بیوی بیوہ ہو جاندی ہے، او دے بچے یتیم ہو جاندے ہیں۔ اللہ جی تسی آندے ہو زندہ نے، فرمایا او دنیا تے زندہ نہیں بل احیاء عند ربہم، شہید زندہ نے تے اپنے رب دے کول زندہ نے، رب دے کول زندہ نے، یرزقون تے انہاں نوں پاکیزہ رزق بھی دیتا جاندا ہے۔ ویکھو نا انہاں نے اپنی جاناں دے نذرانے دے کے میرے تواڈے تک دین اسلام پہنچایا، تاں تے قرآن آندا والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا۔ اونا سے کہو سبحان اللہ، سو جاندے ہو تانوں سمجھ نہیں آتی، تواڈے اتوں لنگ جاتی ہے، ذرا جا کے بیٹھو نا۔ اونا صحابہ نے اپنیاں جاناں دے کے، اپنا مال دے کے، اپنیاں اولاداں دے کے اللہ دے راہ اندر میرے تواڈے تک دین اسلام پہنچایا۔ اب ایکو نا کون ہی ایک میرے نبی دا یار ہے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ، اشرا مبشرہ صحابہ وچوں نے، انہاں 10 صحابہ وچوں نے جنہاں نوں نبی پاک نے چلدیاں پھردیاں جنت دی بشارت دیتی ہے۔ واہ صحابہ قربان جاواں، او چل دے زمین تے نے رب نے جنتاں دے ٹکٹ انہاں دیاں جیباں چ پا دیتے نے۔ میں تے پیار نہ پھر انج کہنا، بڑے تو بڑا عالم ہوے، بڑے تو بڑا شیخ الحدیث ہوے، بڑے تو بڑا علامہ ہوے، محدث ہوے، او کوئی بڑے تو بڑا بھی رب دا ولی ہوے، او بات کھڑی کر کے نہیں کہہ سکتا کہ لوگوں میں جنتی ہاں، میں جنت دا وارث ہاں۔ ہاں اس نے زن رکھیا جا سکتا ہے، اللہ انہوں جنت عطا کرے گا، لیکن پرفیکٹ تسلی دے نال کسے دے بارے نہیں کہہ سکتے کہ میں جنتی ہاں۔ اے بات کہہ سکتا ہے حبشے دا بلال کہہ سکتا ہے لوگوں رب میرے تے راضی ہے تے میں رب دی جنت دا وارث ہاں، رب دی جنت وا رب نے چل دیا پھر دیا انہاں دیاں جیباں سے جنت دے بولو تے جڑے دنیا تے چل دے پھر دے جنتی نے انہاں دے بارے جڑا زبان کھولے یہ خیال او دا اپنا ایمان، پھر او دا اپنا ایمان کوئی نہیں۔ غور کرے آجے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ ہجرت کر کے مکی و مدینے نکلا لگے نے۔ اب ایک آجے صحابہ نے اپنی جانہ دے نظرانے دے دے کے اپنے بچے قربان کر کے، اپنی بیویاں قربان کر کے، اپنی جائیداداں قربان کر کے ساڈے تک دین پہنچایا۔ عبد الرحمن بن عوف فرما دیں میں مکیوں نکلیا، بیوی نو نہ لیا تے معصوم بچے نو نہ لیا، سواری لے لئی تے سونے چاندی بھی جڑا ہیرے جواہرات مال پیسہ سی او بھی لے لیا تے سواری تے بہ کے مکیوں مدینے دا سفر کر لگ پیا کہ نبی پاک دے کول مدینے جانا ہے۔ گھر والے نو پتہ لگا، سسرال والے آ گیا، اونا کہہ لگے عبد الرحمن جے جانا چاہنا تے 100 واری جا، پر آپ بیٹی ساڈی ہے اینو ساڈے حوالے کر دے، بیوی چھین لئی۔ عبد الرحمن فرما دیں کچھ اور لوگ اگے بڑھے، میرے کولو سواری بھی لے لئی، میرے کولو مال پیسہ بھی لے لیا تے میرے اپنے گھر والوں نو پتہ لگا عبد الرحمن تے مکہ چھڑ کے مدینے جا رہے ہیں۔ او آئے تے کیا لگے عبد الرحمن تو جانا چاہنا تے 100 واری جا،
پر آپ بیٹا ساڈا ہے، اے بیٹا ساڈے حوالے کر دے۔ عبد الرحمن بن عوف فرما دیں نے انہاں جدوں میرے بیٹے نو ہاتھ پایا تے کلیجے نو رک پیا، اور جان دیو نا بیٹے دی محبت یا باپ جاندا۔ علامہ شہید کیا کرتے سن، بیٹے دی قدر پوچھنی ہوے تے اونوں پوچھو جنوں رب نے نہیں دیتا، یا اونوں پوچھو جنوں دے کے واپس بلا لیا۔ سیانے آندے نے نا اگ اوتھے ہی سیک اوتھے ہی ہوندا جتھے اگ بلدی ہوے۔ پتراں دی جدائی دا پتہ اونوں ہی ہوندا جن نے اپنے پتراں نو اپنے ہتھاں دے نال اپنے کمزور ہتھاں نال قبر دے اندر اتاریا ہوے۔ تے ہور کسے نو اے دے بارے کی پتا؟ اے باپ ساری عمر محنت کر کے مزدوری کر کے اپنے بچیاں نو کھلاندا پیاندا پڑھاندا، تے باپ دے دل دی نیت ہوندی ہے، ارادہ ہوندا اے جوان ہوئے گا تے میرا سہارا بنے گا، میرا پاں بیلی بنے گا تے میرے مشن دا وارث بنے گا۔ پر او رب دی مرضی ہے نا، ان اجل اللہ اذا جاء لا یؤخر۔ اونوں باپ نو اے نہیں پتا اے واریاں اللہ نے مقرر کیتیاں نے۔ بڈھا باپ دنیا تے ٹردا پھردا ہوندا تے رب جوان بچیاں نو اپنے کول بلا لیندا۔ باپ ساری عمر محنتاں کردا، سیانے آندے نے بچے نہیں مردے ماپے مر جاندے نے۔ کدی پوچھنا کسی ایسے باپ نو جن نے اپنے بیٹیاں نو اپنے ہتھاں دے نال قبر چ اتاریا ہوئے، پوچھنا انہاں دے کولوں رسم دنیا تے اے ہوئی ہے کہ بیٹے اپنے باپ دا جنازہ اٹھا کے انہاں نو قبرستان اندر دفن کر دیں گے، پر کدی انج وی انداز بدل جاندے نے کہ بڈھے باپ نو جوان پتراں دے جنازے اٹھانے پیندے نے، جوان پتراں نو قبر چ اتارنا پیندا۔ جے بیٹے دی قدر پوچھنی آ یزدانی شہید کولوں پوچھ، 6 بہناں دے بعد اللہ نے ایک بیٹا عطا کیتا، ظالماں نے زہر دا ٹیکا لا کے شہید کر دیتا، تے میرے قائد نے اپنے پتر نو اپنے ہتھاں نال قبر چ اتاریا۔ جے بیٹے دی قدر پوچھنی آ میری جماعت دے عظیم خطیب قاری حنیف ربانی صاحب نو پوچھ، جنہاں دا بیٹا اپنی شادی دے کارڈ دین واسطے لاہور جا رہا تے کوچ دے تھلے آ کے رب نو پیارا ہو گیا۔ او جے پتراں دی قدر پوچھنی آ، جے پتراں دی قدر پوچھنی آ تے پوچھ حضرت حافظ عبدالرؤف یزدانی حافظہ اللہ نو، جنہاں دا 12 سال دا بیٹا بڑا خوبیاں دا مالک بیٹا حافظ قرآن 2 دفعہ مسلح بھی سنا چکیا، روڈ ایکسیڈنٹ اندر شہید ہو گیا، فوت ہو گیا۔ جب پترا دی قدر پوچھنی آ تے حافظ صاحب نو پوچھ، دعا کرو نا اللہ اس بچے دی آخر دی منزل آسان کر دے وے، اللہ او دے درجات بلند کر دے وے، تے حافظ صاحب نو اللہ صبر جمیل عطا کر دے، او دی ماں نو اللہ صبر جمیل عطا کر۔ شروع تو لے کے ہن تک ازمائشاں اندر مصیبتاں اندر یزدانی شہید دیشن نو لے کے جدوں دی اگے بڑھن طرح طرح دیا مصیبتاں نے ازمائشاں نے، اتے پابندیاں نے، نظر بندیاں نے، اتے جیلاں نے، کتے 3 سال دیاں قید بندیاں نے، اتے فالج دی بیماری دا حملہ، پھر بھی رب دی توحید دا اعلان کر رہے ہیں۔ پر جڑا صدمہ ہون پہنچیا تانوں پتہ نہ پتراں دا صدمہ ماپیاں نو بڈھیا کر دیندا، ماپیاں دی کمر توڑ کے رکھ دیندا۔ حافظ صاحب نو پھر بھی اللہ نے حوصلہ دیتا، پھر بھی صبر دیتا، رو رہے سن تے کہہ رہے سن مینوں اپنے نبی پاک دے بیٹے ابراہیم دی یاد آ رہی ہے۔ میرے نبی نے اپنے چھوٹے جے بچے 18 مہینیاں دا بیٹا ابراہیم میرے آقا نے اپنے ہتھاں تے اٹھایا تے بیٹا اللہ نو پیارا ہو گیا۔ اج میرے نبی نے اپنے بیٹے دے کفن دیاں چادراں نو پیچھے کیتا، آخری بار آقا دیدار کر رہے ہیں تے نالے نبی پاک
دیاں اکھاں چو آقا دیاں اکھاں چو زاروں قطار آنسو جاری ہیں تے آقا نالے اپنی زبانوں کہہ رہے ہیں اِنَّ بِفِرَاقِكَ يَا إِبْرَاهِيمُ لَمَحْزُونُونَ، اے میرے پتر ابراہیم تیری جدائی نے منو غم زدہ تے بڑا کیتا، تیری جدائی نے منو پریشان تے بڑا کر دیتا، پر پتر میں تیرے فوت ہونتے بھی کوئی ایسا جملہ نہیں کہوں گا جدے نہ میرا رب ناراض ہو جائے، میں اپنی زبان تو اوہی کہوں گا جدے نہ میرا اللہ راضی ہو جائے۔ حافظ صاحب کہہ رہے سن میں اپنی زبان تو اوہی کہوں گا جدے نہ میرا رب راضی ہو جائے۔ اے انہوں ہی پتا جنہیں اپنی اولاداں نو اپنے ہتھاں نہ قبر چ اٹھاریا ہووے، دکھیے دی گل دکھیا جانے تے سکھیے نو کی خبراں، پتر جنہ دے موت نے مارے، او پتر جنہ دے موت نے مارے، او تک تک روندے قبراں، تے بس کرو نہ روو اکھیو کچھ نہیں جے ملدا رویا، جیندے آندے دکھ مک دے نائی، جیندے آندے دکھ مک دے نائی، تے مک جاندے جے مویا۔ کدی قبرستان دا چکر بھی لایا کرو تے ویکھیا کرو کئی جوان ٹر گئے تے اپنی جائیدادوں تے چھٹ گئے۔ مینوں تے یاد آیا میرے شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ، جوان بیٹا روڈ ایکسیڈنٹ اندر ٹرین تھلے آ کے شہید ہو گیا تے شیخ القرآن اپنے بیٹے دے جنازے تے آئے تے کہن لگے اے تو ٹرن جنازے گبروں آندے گل پین لباس فقیراں دا، پٹلے تے لیراں جسم دیا بس رہ نشان سریراں دا، او ایتھے رونا پوے ایتھے رونا پوے شہزادیاں نو آتے مندہ حال وزیراں دا، تے تدبیراں دے چارے نہیں چل دے جدوں تیر چلے تقدیراں دا، تے کدی قبرستان ویکھیا کر او کر یاد قبر دیاں کنداں نو، رکھ یاد کفن دے بنداں نو، چھڈ جانائی زن فرزنداں نو، پڑھو لا الہ، سارے پیار نہ کہو پڑھو لا الہ، آواز نہیں آئی تو آڈی، پڑھو لا الہ الا اللہ، اوے تے کلے ہو گئے جوڑے نی، تے کلے ہو گئے جوڑے نی، کئیا ماپیاں نے مکھ موڑے نی، ویکھنا کسے دا باپ ٹر گیا تواڈے وچوں کسے دی ماں ٹر گئی ہے، اے تو کلے ہو گئے جوڑے نی، کئیا ماپیاں نے مکھ موڑے نی، تے کئیا ہتھی پتر کئیا ہتھی پتر ٹورے نی، پڑھو لا الہ الا اللہ، اے قبراں دے ٹیر اچیرے نی، دس تھلے وس دے کیڑے نی، کچھ تیرے تے کچھ میرے نی، پڑھو لا الہ
الا اللہ، اے موت نے تے آئی جانا. دعا کرو اللہ جنہ دے ماپے دنیا تو گئے نے اللہ قبرہ منور کر دے، تے اللہ جنہ دے بیٹے دنیا تو چلے گئے انہاں دی آخرت دی منزل آسان کر دے. خصوصاً حضرت حافظ عبدالرؤف یزدانی صاحب حفظہ اللہ، دعا کرو اللہ اس شیر نو مکمل صبر عطا کر دے، تے اللہ دین دی مزید خدمت کرن دی توفیق عطا کر دے. اللہ اس بچے نو انہاں واسطے صدقہ جاریہ بنا دے، ذخیرہ آخرت بنا دے. میں دس رہا انہاں پتراں دیاں جدائیاں دا پتہ انہوں لگدا جن کولوں بیٹے کھو لے جان. عبد الرحمن بن عوف فرما دیں میرے کولوں بچہ چھینیا گیا تے میرے دل نو رگ پیا، اپنا بیٹا، اپنا لخت جگر، اپنا نور نظر، پر میرے دل نے گواہی دیتی اوے عبد الرحمن اے تے ایک بیٹا، 1000 بیٹا بھی ہوئے تے محمد دی ذات تو قربان ہے. 1000 بیٹا. اب دیکھو دین اسلام ایویں نہیں ساڈے تک پہنچیا. انہوں نے اپنے بچے دے کے، اپنی جاناں دے نذرانے دے کے ساڈے تک دین پہنچایا. عبد الرحمن فرما دے نے بیٹا بھی چھین لیا، سواری بھی چھین لئی، بیوی بھی چھین لئی، تے پیراں تے اندر جتی پانوں بھی کوئی نہیں، تے نکیلے پتھراں تے چل چل کے مکے تو مدینے تک دا لمبا سفر کیتا. کئی دن لگے ہون گے عبد الرحمن نو، تے پیر سج گیا، پیر پھٹ گیا، پیراں اندر خون جاری ہے، تے ہونٹ پیاس دی وجہ تو خشک ہو گئے، ہونٹ بھی پھٹ گئے. پھٹیا پرانا حال لے کے نبی پاک دی خدمت چ پہنچے. آقا فرما دیں عبد الرحمن دس کیویں آیا؟ سونیا سب کچھ لٹا کے آیا پر دین بچا کے آ گیا ہوا. آقا فرما دیں عبد الرحمن مبارک ہوئی جے دین بچا لے آئی تے پھر جنت پا کے آ گیا ہے، پھر تے جنتا پا کے آئے وہ لوگ نے. والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا. انہوں نے اپنی جاناں دے نذرانے دے کے میرے تواڈے تک دین پہنچایا. ویکھو نا میری او ماں بہنو جے تسی بھی سیرت اپنانی ہے صحابیات والی، آ ویکھے نا دین اسلام اندر سب تو پہلا خون ایک عورت دا پیا، ایک بی بی دا پیا. ویکھو نا میرے نبی نے توحید دا اعلان کیتا، کافراں مکے والیاں نے ماریا تے دفاع واسطے میرے نبی دا چاچا ابو طالب اگے بڑھیا دفاع کردا. صدیق نے توحید دا اعلان کیتا جے کافراں نے ماریا دفاع واسطے قبیلہ اگے بڑھیا، پر ایک پاسے نظر تے مار اے کون ہے؟ اے غلام ہے، اے نوکر ہے، اے ملازم ہے، اے کتے بلال ہے، کتے خباب ہے، کتے سمیہ ہے، کتے یاسر ہے، کتے عمار بن یاسر ہے. کلمہ پڑھ لیا نبی پاک دا، حضرت سمیہ نو، حضرت یاسر نو، حضرت عمار بن یاسر نو کافرہ مکے والیاں نے زمین تے لٹا دیتا ہے، تپ دیاں ریتاں تے لٹا دیتا ہے تے مارا ماریاں جا رہی ہیں. حضرت بی بی سمیہ دے جسم دے نال دو لتاں دے نال دو رسیاں باندھ دیاں ہیں تے انہاں نو دو پاسے اونٹ کھڑے کر کے ایک رسی ایک اونٹ دے نال باندھ دیتی ہے، دوسری دوسرے اونٹ دے نال باندھ دیتی ہے. تے ابو جال بے ایمان تلوار لے کے بی بی سمیہ دے سر تے کھڑا آندا ہے جے بھی تیرے کو وقت چھڈ دے محمد دا دین صلی اللہ علیہ وسلم نہیں تے قتل کر دیاں گا. میں ایک اشارہ کرنا تیرا بیٹا بھی کٹ جائے گا، تیرا خامد بھی کٹ جائے گا. ایک اشارہ کرنا انہاں دوواں سیڈاں تے اونٹ دوڑا دیتے جان گے تے تیرا جسم دو ٹکڑے ہو جائے گا.
ایک دن دا وقت ہے، دوپہر دی گرمی ہے، میرے آقا مکے دی وادی اندر باہر نکلے ہیں تے ویکھیا انج تماشا لگا، لوگ چھتاں تے بیٹھے ہیں تے تماشا پہ ویندے ہیں۔ نبی دے یاسر نو مار پہ رہی ہے، بی بی سمیہ نو ماریا جا رہا ہے، عمار بن یاسر تے ظلم ہو رہا ہے تے میرے آقا آگے بڑھ دیں تے آقا فرما دینے اسبرو یا آل یاسر فإن موعدکم الجنہ، اور یاسر دے کار والیو صبر کرے آجے، میں صبر دے بدلے تواڈے نال جنت دا وعدہ کرنا۔ اینے بے ایمان نے دو سیڈاں تے اونٹ دوڑا دیتا تے بی بی سمیہ دا جسم دو ٹکڑے ہو گیا، دو ٹوٹے ہو گیا، پر توحید چھڈی، بولو تین چھڈیا نہیں چھڈیا۔ ایک بی بی نے مکے اندر کلمہ بولیا، آیا سینکڑوں مصیبتانا دل ڈولیا، بدن اونٹا نال بن گئے دو پھاڑ ہو گیا، جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا، پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ اے صحابہ نے اپنی جانا دے نظرانے دے کے میرے تواڈے تک دین پہنچایا۔ گل سنیا جے، میرے نبی دا ایک صحابی ہے حضرت عمر بن عبداللہ بن عمر بن جموں رضی اللہ تعالی عنہ، تے لنگڑے صحابی نے ایک لت کمزور ہے تے آندے نے سونیا جے میں رب دے راہ چ لڑدا شہید ہو جاواں تے اے دسو کیا اللہ میرا لنگڑا پن ختم کر دے گا؟ لنگڑا پن ختم؟ آقا فرما دینے ہاں اللہ تیرا لنگڑا پن ختم کر دے گا۔ حضرت عمر بن جموں نکلے میں لنگڑی لاتے نال نکلے نے، او نوجوانوں ہٹے کٹے ماشاءاللہ کھاندے پیندے صحت مند ساڈا ایمان تے ایوے، اسی صبح فجر ویلے اٹھ کے مسجد چ نہیں آوندے، ساڈا ایمان تے سانو مسجد چ نہیں لے کے آوندا، حالانکہ رب دی رحمت ہے مسجد دے پنڈ اندر اذان ہوندی ہے، جماعت ہوندیاں ہیں، پر ساڈا ایمان مسیتے نہیں ہوندا۔ ادھر ویکھو نا لنگڑی لت دے نال صحابی شہادت واسطے دوڑ رہا، لڑدے شہید ہو گئے تے آقا فرما دیں گے اب میں اپنی نبوت والیاں اکھاں نہ ویکھ رہا ہاں، اللہ نے عمر دا لنگڑا پن ختم کر دیتا تے جنت دیاں بلندیاں چڑھدا جا رہا ہے۔ دین واسطے قربانیاں صحابہ دیتیاں۔ اگلی ایک ہور گل ویکھو نا، ایک ہور صحابی آیا، آندا سونیا اس صحابی نے آ کے چار گلاں کیتیاں، کنیاں بولو کنیاں؟ چار گلاں کیتیاں، سنیا جے غور کریا جے۔ صحابی آ کے آندا سونیا رجل اسود، سونیا میرا رنگ بھی کالا جے تے منتنری تے میرے آقا میرے وچوں کو ہواڑ بھی صحیح نہیں آوندی، خوشبو نہیں آوندی بلکہ بدبو آوندی ہے تے قبیح الوجہ، میرا چہرہ بھی کھردرا جیا، لا مال علی تے سونیا میرے کول مال بھی کوئی نہیں، میرے کو دنیا دے پیسے بھی کوئی نہیں، تے مینوں اے دسو جے میں رب دے راہ چ لڑدا شہید ہو جاواں تے کیا اللہ مینوں چہرے دی خوبصورتی عطا کر دے گا؟ مینوں اللہ سونا کر دے گا؟ آقا فرما دینے ہاں اللہ تینوں چہرے دی خوبصورتی عطا کرے گا۔ صحیح ترغیب دی روایتیں آقا فرما دینے اللہ تینوں خوبصورت کر دے گا۔ صحابی لڑدے شہید ہو گیا تے جدو انہاں دا لاشا میرے نبی دے سامنے آیا، آقا فرما دینے بیاضا وجہ کا اطیب ریک وکسر مالک، آقا فرما دینے اللہ نے اے دا چہرہ روشن کر دیتا تے دی اس احوار نو ختم کر کے بدبو نو خوشبو اندر تبدیل کر کے تے جنت دے خزانیاں دا مالک بنا دیتا ہے۔ اے صحابہ نے اپنی جانا دے نظرانے دے کے میرے تواڈے تک دین پہنچایا۔ ویکھو نا میرے نبی دا ایک صحابی ہے، پکڑ لیا مکے والے نے حضرت خبیب رضی اللہ تعالی عنہ، او کہن لگے ساڈے باپ نو
انہیں بدر اندر قتل کیتا سی، اسی بدلہ لینا تے قید کر دیتا، کچھ دن کھانا پانی دیندے رہے، کھانا بھی بند کر دیتا، پانی بھی بند کر دیتا۔ حضرت خبیب بھوکے پیاسے میں ایک گھر دی عورت آندی ہے، میں کیا ویکھاں تے صحیح، ایک دن ویکھاں تے صحیح ساڈا قیدی قید اندر بھوکا پیاسا کتے مرتے نہیں گیا۔ آندی ہے جدوں میں دروازے دی سوراخ چوں ویکھیا تے خبیب دے سامنے او پھل پینے جڑے مکے چوں لبدے ہی نہیں، جڑے لبدے ہی نہیں، انگوراں دا گچھا پیا تے او دے وچوں انگور کھا رہے ہیں۔ حضرت خبیب نو کڈیا گیا تے سوری دا ٹائم مقرر کیتا گیا، اعلان کر دیتا گیا جنہیں جنہیں بدلہ لینا ہوئے او آ جائیں، فلاں دن خبیب نو سوری دیتا جائے گا تے مکے دا چونکے حضرت خبیب تو سوری تے لٹکان لگے تے سوری تے انج کر کے نہیں سن لٹکان دے جویں نا ساڈے کول پھندا پا کے گل اندر تے ختم انج نہیں، بلکہ وہ ایک تختے تے پھٹے تے لٹا دین دے تے ہتھاں پیراں چ میخا مار دین تے پرچیاں مار دے، نیزے مار دے، تلواراں مار دے، جڑا کوئی بھی آوندا ہے کوئی پرچیاں مار دے، کوئی نیزے مار دے، خود تلواراں دے نال زخم دیندا ہے، خود تیراں نال زخم دیندا ہے۔ حضرت خبیب کوئی سان میں کوئی رمق باقی میں تے او کہن لگے ہوئے خبیب ایک کی جان تیرے کولا ہجے بھی چھڑ دے محمد دا دین نہیں تے تینوں ختم کر دیاں گے۔ فرمایا او نہیں اے تے ہو ہی نہیں سکدا۔ حضرت خبیب رو پئی دین میں اکھاں چوں آنسو جاری ہو جاندے میں، او کہن لگے ویکھو موت تو ڈر کے خبیب رو رہا، فرمایا میں موت تو ڈر کے نہیں رو رہا، میں تے رو اس وجہ تو رہا وا اللہ میری تے جان نہیں ہے کہ اللہ میری تے جان نہیں ہے کہ جے میری 100 جان بھی ہوندی تے تیرے نبی تو قربان کر دیندا۔ وہ کہنے لگے خبیب چل اینی گل کہہ دے کہ میری جگہ تے میرے نبی نو سوری چڑھا دیو معاذ اللہ۔ خبیب فرما دیں میں اے تے ہو ہی نہیں سکتا کہ میں ایک گل کرا، اور میں تے بھی گوارا نہیں کرتا کہ میرے نبی دے پیر چے کنڈا بھی چپ جائے۔ اچھا پھر سوری واسطے تیار ہو جا، سوری لٹکا دیتا گیا، کوئی سان نے کوئی رمق نے تے خبیب ایک گل کرتا ہے بخاری چ لکھیا لستو ابالی ہینا اقتلو مسلمان، سارے کہو پیار لستو ابالی ہینا اقتلو مسلمان ای شکن کان للہ مسرائی وَذَلِكَ فِي ذَاتِ الْإِلَٰهِ وَإِن يَشَاء يُبَارِكْ عَلَىٰ أَوْصَالِ شِلْوٍ مُمَّزَّئِينَ۔ ترجمہ کیے اے اللہ نبی اپنے خبیب کہہ رہا اے اللہ نبی اپنے نو دئی سنیا میرا مکے والے سولی دیتا یار خبیب جو تیرا تے اس جرم تھی پاہے لاون کیوں تیرے سنگ لایا، کیوں میں ایک رب پجیندہ ایک قصور خطایا۔ تے گل سن کے تڑپ جائی نام تیرے تو اے محبوبہ، خبیب کی کہہ رہی ہے نام تیرے تو اے محبوبہ جے لکھ ہووے جندوارا، اے کترا میرے والے کترا قطرن میرا میں تدوی مول نہارا تے یا
یاری لائی خبیب جئی اور 15 چک والیو ارد گرد آن والیو جے نبی نہ یاری لانی ہوئے تے انج دی لایا جین جمیں دی خبیب نے لائی ہے یاری لائی خبیب جئی اور یاری لائی خبیب جئی جند جاوے تے جاوے پر نہ نقص محبت اندر ہرگز ہرگز آوے والذین آمنو جانا دے کے دین پچایا جے کلمہ پڑھ کے مسلمان ہو صحابہ دیا قربانیاں نے داد دیا کرو ایمیں گلہ نہ کریا کرو تبصرے نہ کریا کرو او مغفور صحابہ مرحوم صحابہ جنہاں نو رب نے جنتاں دا وارث بنا دیتا اج ساڈے تبصرہ نہ کچھ نہیں ہون والا انہاں واسطے درجات دیا بلندی دیا دعاواں کریا کرو والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا اللہ اونا صحابہ دا سانو قدردان بنا دے اونا دی محبت زندہ رکھ کے اونا دی محبت سانو موت عطا کر دے آخر دعوانا الحمدللہ رب العالمین